نیں، میں اوہناں نوں اپنی اس نظم دے وچ بیانیا۔ تے ذرا دیکھنا جی کہ ہر پل گیت غماں دے گاواں، جتھے رُسیاں سکھ دیاں چھاواں، ماڑے دی کوئی بات نہ پچھے، کیویں لنگھدی رات نہ پچھے۔ جتھے ہر پل روون ماواں، اپنے پنڈ دا حال سناواں، بیٹھو میرے نال سناواں۔ چودھری چور اچکے ایتھے، مظلوماں نوں دھکے ایتھے، رہبر راہزن بن کے آ گئے، تے نہ رہے وچ بھین بھراواں، اپنے پنڈ دا حال سناواں۔ نال سن ڈھائی جاندے، اپنے محل بنائی جاندے، ماڑے دا گھر ڈھائی جاندے، اپنے محل بنائی جاندے۔ نیکاں دا ہے جیون اوکھا، نیکاں دا ہے جیون اوکھا، لچے دا ہے ناواں اچا، لچے دا ہے اچا ناواں، اپنے پنڈ دا حال سناواں، بیٹھو میرے نال سناواں۔ تے روڑی ہاتے بن گئے ڈیرے۔ اج توں 10 سال پچھے جائیے نا، ہر پنڈ دے وچ روڑی ہاتے ہوندے سن، جتھے پنڈ دیاں مائیاں بھیناں اپنے، اوہنوں پتکھن وی کہیا جاندا سیگا پنجابی دے وچ، تے پتکھن وی کہیا جاندا سیگا، لیکن اوہ چیز نے اوہدا احاطہ کیتا کہ روڑی ہاتے بن گئے ڈیرے، جو سن پنڈ دے چار چفیرے، گھر دا کوڑا سر تے چا کے، گھر دا کوڑا سر تے چا کے، ہن میں کتھے سٹن جاواں، اپنے پنڈ دا حال سناواں، اپنے پنڈ دا حال سناواں، بیٹھو میرے نال سناواں۔ تے رل مل پنڈ دے چھپڑ کھا گئے، رل مل پنڈ دے چھپڑ کھا گئے، قبراں ویچ محل بنا گئے، خالص پانی پیون نوں ہن کتھے جاون مجھاں گاواں، خالص پانی پیون نوں ہن کتھے جاون مجھاں گاواں، اپنے پنڈ دا حال سناواں، اپنے پنڈ دا حال سناواں۔ تے منصف نہیں لٹیرے ایتھے، منصف نہیں لٹیرے ایتھے، ظلماں پائے نھیرے ایتھے، شکرے روپ وٹا کے آ گئے، شکرے روپ وٹا کے آ گئے، اڈدیاں چڑیاں ٹھاڈھیاں کاواں، اپنے پنڈ دا حال سناواں۔ تے جیہڑے سب توں ودھ کماندے، جیہڑے سب توں ودھ کماندے، مال زکوٰۃ وی اوہو کھاندے، ویکھ کے حالت لوکاں والی، او میں تے شرموں ڈبدا جاواں، اپنے پنڈ دا حال سناواں۔ حق دی گل کرن توں ڈردے، ظلم دے اگے کوئی نہ کھڑدے۔ حق دی گل کرن توں ڈردے، ظلم دے اگے کوئی نہ کھڑدے۔ اک دن سب نے مر جانا اے، اکھراں راہیں میں گل سمجھاواں، اپنے پنڈ دا حال سناواں، بیٹھو میرے نال سناواں۔ ہر بندہ پیا جیہنوں، بہت شکریہ جی۔ ہر بندہ پیا جیہنوں ہسے، اوہ اپنے آپ نوں چودھری دسے۔ ہر بندہ پیا جیہنوں ہسے، اوہ اپنے آپ نوں چودھری دسے۔ ایتھے میرا جی نہیں لگدا، جی کردا اے پنڈ چھڈ جاواں، اپنے پنڈ دا حال سناواں، بیٹھو میرے نال سناواں۔ تے آخری بند ذرا دیکھنا کہ لاہی جاندے لانبو ایتھے، منصف مال وکاؤ ایتھے، اپنی گل میں آپ نبیڑاں، کاہنوں کسے نوں منصف پاواں، اپنے پنڈ دا حال سناواں۔ تے ماڑا اے رو رو پاون ہاڑے، کاہنوں ساڈے گھر اجاڑے، دھکو زوری، ظالم چودھری دھکو زوری، ملدے جاندے ساڈیاں تھاواں، اپنے پنڈ دا حال سناواں، بیٹھو میرے نال سناواں۔ تے کوئی نہ سندا کوک نمانی، کاشف تنویر، آخری بند۔ کوئی نہ سندا کوک نمانی، مر جانی اے ہوک نمانی۔ کوئی نہ سندا کوک نمانی، مر جانی اے ہوک نمانی۔ آسماناں نوں جاندیاں ویکھاں، آسماناں نوں جاندیاں ویکھاں، شام سویرے ایتھوں ہاواں، اپنے پنڈ دا حال سناواں، بیٹھو میرے نال سناواں۔